اللہ رب العالمین نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے ویرا ساڈی تواڈے نال اعتراض کیے، لڑائی کیے، اے سبیلاں بھی لگیاں، گلیاں بازاراں دے اندر بڑے بڑے معاملات ہوئے نے، اے جناب میری تیری لڑائی ہے۔ اللہ دا قرآن نازل ہویا، میرے رب دی ذات بھی پاک، قرآن نو لے کے آن والا جبریل بھی پاک، ذرا غور کرنا، اللہ دی ذات بھی پاک، قرآن لے کے آن والا جبریل بھی پاک، جس سینے تے قرآن نازل ہویا میرے امام الانبیاء دا سینہ بھی پاک، اے رب دا قرآن بھی پاک، جویں اللہ پاک جبریل بھی پاک، آمینہ دلال بھی پاک، قرآن بھی پاک ہے۔ تے جدا ذکر قرآن چ اچھے لفظاں چ کیتا جائے، جدی شان بیان کیتی جائے، انہاں ذاتاں نو اللہ نے بڑا اعلیٰ بنایا، انہاں تو گندگی نو دور کر چھڑیا ہے۔ تو ساڈے تے اعتراض کر جائے کہ اہل حدیث اللہ دے نبی دی اہل بیت نال پیار نہیں کردا، تو بازاراں دے اندر ناپاک ہو کے اپنے جناب سینے چو خون کڈ کے اپنے جسم نو ناپاک کر کے حسین دا تذکرہ کر دائیں، ویرا سانوں بڑی تکلیف ہوندی ہے نا، ساڈا دل زخمی ہو جاندا ہے، اسی حسین دا ذکر کیویں کر دیں؟ ذرا میں تینوں دساں، ساڈی فجر دے اندر محمد و آل محمد دا ذکر، ساڈی ظہر دے اندر محمد و آل محمد دا ذکر، ساڈی عصر دے اندر محمد و آل محمد دا ذکر، ساڈی مغرب دے اندر محمد و آل محمد دا ذکر، ساڈی مغرب دے اندر محمد و آل محمد دا ذکر، ساڈی عشاء دے اندر محمد و آل محمد دا ذکر۔ انتظار دیاں گھڑیاں ختم ہوئی، اج دے ساڈے خصوصی مہمان فضیلت الشیخ حضرت مولانا قاری مقدس علی انصاری صاحب تشریف لے آ چکے نے، تو میں انہوں دے سامنے گزارش کرنا وا وہ آن اور اپنے مخصوص انداز دے نال خطاب فرمان فضیلت الشیخ حضرت مولانا قاری مقدس علی انصاری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ آمنت باللہ صدق اللہ العظیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید۔ بلا کے جو شہید کروائے برباد ہے، حسین زندہ باد تھا، حسین زندہ باد ہے۔
جڑے مسجد دے اندر تشریف فرما ذرا اچھی کہو سبحان اللہ۔ بلا کے جو شہید کروائے برباد ہے، حسین زندہ باد تھا، حسین زندہ باد ہے۔ بلا کے جو شہید کروائے برباد ہے، حسین زندہ باد تھا، حسین زندہ باد ہے۔ وہ خون ہے رسول کا، وہ خون ہے رسول کا، تو بیٹا ہے بطول کا، نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا۔ دشمن رسول کو، دشمن رسول کو حسین سے اناد ہے، حسین زندہ باد تھا، حسین زندہ باد ہے۔ بولا کہ جو شہید کروائے برباد ہے، حسین زندہ باد تھا، حسین زندہ باد ہے۔ حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے، حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے۔ حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے۔ صدیق عمر کا لاڈلا، صدیق عمر کا لاڈلا، زمانے بھر کی یاد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ بلا کے جو شہید کروائے برباد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ حسین سچ کی گفتگو، حسین حق کی جستجو، حسین سچ کی گفتگو، حسین حق کی جستجو، حسین تیرا تذکرہ نگر نگر 400۔ حسین سچ کی گفتگو، حسین حق کی جو، حسین تیرا تذکرہ نگر نگر 400۔ پیار آپ کا، پیار آپ کا میری ایمانی جائیداد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد تھا۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے، حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے، حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ حسینی ہوں، حسینی ہوں، حسینیت سے دل میرا آباد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ بلا کے جو شہید کروائے برباد ہے۔ حمد و ثنا، بڑائی، کبریائی، یکتائی اس اللہ وحدہ لا شریک دی ذات اعلیٰ و بالا واسطے، جس ذات نے توانوں تے مینوں نماز عشاء ادا کرن تو بعد درس قرآن سننے دی توفیق عطا فرمائی۔ دعا کرو کہ میرا رب ذوالجلال تہاڈا میرا آنا بہنا سننا سنانا
اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ درود و سلام پیغمبر کائنات حسنین کریمین دے نانا جان دی ذات اعلیٰ و والا واسطے، بخشش و مغفرت دیاں دعاواں صحابہ کرام واسطے، تابعین واسطے، تبع تابعین واسطے، خصوص بالخصوص دعا کرو میرے سمیت اسی جننے بھی بیٹھے ہیں ساڑھے چو کسے دی والد والدہ ایک یا دو میں اگر اس دنیا فانی تو ٹر گئے نے، اللہ ساڑھے ماں باپ دی کامل بخشش فرمائے، اللہ ساڑھے ماں باپ دیاں قبران دے اتے کروڑا رحمتاں دا نزول فرمائے۔ اور میں مشکور و ممنون ہاں قبلہ قاری کیسر سلفی صاحب حافظہ اللہ تعالی اور برادر اکبر محترم قبلہ امتیاز سلفی صاحب زیدہ مجدہ حافظہ اللہ تعالی کہ جنہاں نے مینوں اس مسجد دے اندر درس قرآن دا موقع عنایت فرمایا۔ حالانکہ میں حقیقی بات کرن لگا کہ میں یہ سمجھدا کہ امتیاز سلفی صاحب دے سامنے میری گفتگو اس طرح ہی ہے کہ ایک شاگرد اپنے استاد نو سبق سنائے، اور یقیناً میری جتنی بھی گفتگو ہوئے گی میں گزارش کرانگا کہ اے میرا سبق ہوئے گا۔ دعا کرو اللہ اے میرا سبق سنانا ساڈا سبنا دا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور اس پروگرام نو منعقد کرنے والے ساڈے بھائی محترم ممبر صاحب کاشف صاحب، اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں نو قبول فرمائے، اور جڑا چند دن قبل انہاں نال حادثہ ہویا اللہ انہاں نو آن والے وقت دے اندر انہاں دی زندگی دے اندر اللہ تعالیٰ انہاں نو حادثات تو محفوظ فرمائے، شیاطین دے شر تو محفوظ فرمائے۔ حضرات محترم، بڑی قابل غور بات ہے کہ جڑا یہ دور چل رہا پرفتن دور ہے، ہر بندہ ایک دوسرے بندے دیاں لتاں کھچن لگا ہے، دوسرے نو زیر کرنے واسطے، دوسرے بندے نو ٹھاؤن واسطے، گراؤن واسطے، او دی تذلیل کرنے واسطے کدی زبانی وار کردا ہے، کدی ہتھاں دے وار کردا ہے۔ اسی طرح ہی مسلک اہل حدیث دے اتے بھی ایک بہت بڑا الزام، ایک بہت جھوٹا الزام لگایا جاتا ہے کہ جڑے وہابی نے، دیوبندی نے، اے اہل بیت نو نہیں مندے، اہل بیت نال محبت پیار عقیدت نہیں کردے۔ حضرات محترم، قرآن دا ایک فیصلہ ہے، من یطیع الرسول فقد اطاع اللہ۔ جس بندے نے کلمہ پڑھ لیا لا الہ الا اللہ، سارے پڑھ لو محمد الرسول اللہ، اگر وہ بندہ قرآن نو نہیں منے گا، نبی کائنات علیہ السلام دے فرمان نو نہیں منے گا، کلمہ پڑھ لوے، کلمہ گل چ ٹنگ لوے، کلمہ سر تے لکھ لوے، او کدی بھی مومن ہو سکدا، او دا ایمان قابل قبول نہیں، کیونکہ تواڈے تے میرے تک کلمہ لے کے آن والی ذات آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات ہے۔ تے جیڑا بندہ کوئی وہابی ہوئے، دیوبندی ہوئے، کوئی بریلوی، کسے بھی مسلک دے نال تعلق رکھن والا ہوئے، جیڑا بندہ آمنہ دے لال دی گل نو نہ منے، میرے نبی دی بات دا انکار کدے، او کدی بھی مسلمان ہو سکدا، سارے بولو، کدی بھی مسلمان ہو سکدا نہیں۔ میرے نبی علیہ السلام دی حدیث سماعت فرمانا، رب دا قرآن سننا تے تجزیہ ہر بندے نے اپنا کرنا، ہر بندہ دوسرے بندے تک میرا یہ پیغام پہنچائے گا کہ جیڑا بندہ قرآن تی حدیث دی نہیں مندا، اللہ تی اللہ دے رسول دی نہیں مندا، وہ بندہ مسلمان، او مومن، او نبی دا غلام ہو سکتا ہی نہیں۔ نبی دا غلام ہوئے
رب دا بندہ مسلمان ایمان والا ہوئے جڑا رب دی بھی منے تے رب دے رسول دی بھی. ساڈا ایمان تے عقیدہ کی ہے کہ میرے نبی علیہ السلام زمین دے ٹکڑے نو کہہ دین کہ جنت ہے تے اسی کی کہنا ہے؟ انہوں نے دسیا جی ذرا کی کہنا ہے؟ کی کہنا ہے؟ جنہیں اللہ سارے نو زیارت نصیب فرمائے کی کہنا ہے؟ جنت ہے. زمین دے ٹکڑے نو میرے نبی فرما دین. آؤ ذرا غور کرنا, آؤ مسلمانوں غور کر دے جانا. میرے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والضحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے ما داغ دے کجلیاں والے علم نشرہ دے سینے والے قد نرا تقلب وجہک فی السماء دے چہرے والے والنجم اذا غوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الغوا دیاں شانہ والے یاسین دے تاج والے طٰہٰ دی شان والے مزمل دی کملی اوڑھ کے سون والے مدثر دی چادر والے امام الانبیاء نے فرمایا, اللہ دے نبی علیہ السلام نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. آ میں تینوں عقیدہ لے حدیث دساں, آ میرے ویرا ذرا دل دیاں تختیاں تے لکھ لینا. میرے امام الانبیاء نے فرمایا ما بین بیتی, اے جڑا میرا گھر نا, اے جڑا جناب والا میرے نبی علیہ السلام دا حجرا جتھے میری تے تواڈی اماں جان سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ ساجدہ ماجدہ حافظہ عالمہ سیدہ امی جی عائشہ لیڑ دیاں نے. اللہ دے نبی نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. اللہ دے نبی نے زمین دے ٹکڑے نو فرما دیتا اے زمین دا ٹکڑا جنت دا ٹکڑا ہے. او بندہ کدی بھی مومن نہیں ہو سکدا, او بندہ کدی بھی ایمان والا نہیں ہو سکدا جیڑا اس زمین دے ٹکڑے نو جنت نہ منے. تے ساڈا ایمان تے عقیدہ کیے نا کہ میرا نبی اونی دیر بولدا نہیں لب کھولدا نہیں جنی دیر اللہ دا حکم نہ آ جائے. اللہ دے نبی علیہ السلام نے فرمایا آؤ ذرا میرے نبی دی زبانی سننا. میرے نبی نے زمین دے ٹکڑے نو کہہ چھڑیا اسی من چھڑیا تے میرے نبی دی زبان مبارک چو نکلیا. اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اے صدیق بھی جنتی, اسی منیا صدیق بھی جنتی. میرے نبی نے فرمایا عمر جنتی, اسی منیا عمر بھی جنتی. میرے نبی نے فرمایا عثمان فی الجنہ, اسی منیا عثمان بھی جنتی. میرے نبی علیہ السلام نے فرمایا علی فی الجنہ, علی بھی جنتی, اسی منیا علی بھی جنتی. میرے امام الانبیاء نے فرمایا سیدہ طیبہ طاہرہ, میرے جگر دا ٹکڑا سیدہ فاطمہ تو زہرا بھی جنتی, اسی منیا سیدہ فاطمہ جنتی. میرے امام الانبیاء نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنت. اے میرا حسن بھی جنتی, اے میرا حسین بھی جنتی. ایمان والا اوے جڑا حسن بھی جنتی منے گا تے حسین بھی جنتی نوجوانہ دا سردار منے گا. جڑا حسین بھی جنتی نوجوانہ دا سردار منے گا تے حسن نو بھی جنتی نوجوانہ دا سردار منے گا. تے جڑا سردار نہیں منے گا او کدی بھی مسلمان نہیں ہو سکدا, او مومن نہیں ہو سکدا. مگر اج دا فاسق تے فاجر, اج دا ظالم کالا کتا رافضی پٹن والا بات نو انج من جویں آمنہ دے لال نے حکم دیتا ہے. میرے نبی نے حضرت ابو بکر دے بارے کی فرمایا ابو بکر فل, اللہ سارے نو جنت چلا جا, کی فرمایا ابو بکر فل, سارے بولو عمر فل, سارے بولو عثمان فل. اسی منیا جیڑا حسن و حسین نو جنتی منے, مگر میرے نبی دے خلیفہ اول سیدنا
ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، سارے انو جنتی نہیں بنے گا۔ اہل بیت دی آرت دی اندر اصحاب محمد ازواج محمد دی گستاخی کرے گا، وہ کدی بھی مومن ہو سکدا؟ وہ مومن نہیں ہو سکدا۔ مومن اوئے جیڑا ازواج رسول نو منے، جیڑا نبی دیاں بیویاں نو منے، نبی دی اصحاب نو منے، نبی دی ازواج نو منے، نبی دی اہل بیت نو منے، وہ بندہ مومن ہے۔ اج اللہ نے توانو مینو ماواں عطا فرمائیاں، تواڈی تے میری ماں جنت چ جائے گی اپنے اعمال دے نال، اپنے اپنے خامداں دے نال ہون گیاں، مگر اسی امتی ہاں۔ اللہ نے تواڈی تے میری اماں جان سیدہ صدیقہ کائنات نو اگر خامد عطا فرمایا تے کائنات دا سردار نبی عطا فرمایا۔ حضرت فاطمہ کدے نال ہون گیاں؟ تے امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کدے نال ہون گیاں؟ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال۔ حضرات محترم، اے عقیدہ سلفی صاحب، اے عقیدہ میرے پنڈ دے اندر اہل تشیع حضرات رہندے نے۔ شیخ ایک دن کہن لگا تسی اہل بیت دے منکر، نبی دی آل دے منکر، کیوں؟ تانوں 12 اماماں دا نہیں پتہ، مگر سنیو او وہابیو دیوبندیو اپنے بچیاں نو دسو کہ نبی تو بعد اگر کوئی پہلا خلیفہ، اگر کوئی مسلمانہ دا لیڈر ہے تے نبی تو بعد پہلا لیڈر کون ہے؟ اے بچیاں نو دسو جیڑا میٹرک دا سٹوڈنٹ ہے، بی اے کر لیا، ایم اے کر لیا، لا کر لیا، بی ایس کر لیا، ایم بی بی ایس کر لیا، بڑی انجینئر کر لئی، مگر خدا دی قسم انہوں اس بات دا پتہ نہیں کہ پہلے 4 خلیفہ کڑے نے۔ وہ کیسا تو دین دا ٹھیکیدار بنیا پھر دا؟ تیریاں پڑھائیاں دنیا دیاں کم نہیں ہونیاں۔ اللہ دی قسم اگر میرے نبی دے یاراں دا پیار دل چ نہیں ہوئے گا تے میرے نبی نے حوض کوثر تے تینوں تے مینوں پانی بھی پین دینا۔ نبی دے ہتھوں پانی وہ پیے گا جڑا نبی دی ازواج نو منن والا، نبی دے اصحاب نو منن والا، نبی دے اہل بیت نو منن والا۔ اسی اہل بیت نو منن والے ہیں، مگر اسی من دے انجا جویں آمنہ دے لال جناب محمد الرسول اللہ نے دسیا۔ تے لوگ کہندے نے کہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نواسیاں نال پیار نہیں سن کر دیاں۔ اللہ دی قسم جنہ پیار اس نانی نے کر چھڑیا، اج دی نانی تے او دے برابر پیار کر ہی نہیں سکدی۔ آؤ ذرا میری اماں جان دا پیار ویکھنا اپنے نواسیاں نال کنا۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، میرے امام الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، آؤ ذرا میں تونوں نبی پاک علیہ السلام دے گھر دے اندر لے چلا۔ اے کیڑا گھر ہے جس گھر دے اندر جبرائیل آوندے نے؟ اے گھر کیڑا گھر ہے نا جتھے آمنہ دے لال رہندے نے؟ اے گھر کیڑا گھر ہے نا جتھے امہات المومنین رہندیاں نے؟ او جنہ دی شان دے اندر اللہ دا قرآن آ جاندا۔ ننے منے شہزادے امام حسن و حسین ایک دن نانا جان دے قریب کھڑے نے۔ نانا جان نے فرمایا دوویں شہزادے ذرا مینوں کول تے وکھاؤ نا، ذرا مینوں کشتی تے وکھاؤ نا۔ آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، اج دا ظالم دنیا دا کتا خبیث تے خناس کہندا ہے کہ نانی جناب اپنے نواسیاں نال پیار نہیں کردی۔ ادھروں ذرا امام الانبیاء دے دیوانے ہو، میرے نبی نال پیار کرن والے ہو، مسلمانوں غور کر دے جانا۔ اللہ دے
نبی علیہ السلام نے امام حسن و حسین دی کشتی شروع کروا دیتی اللہ دے نبی حسن دی کنڈ پیچھے کھڑے نے ادھروں میری اما جان سیدہ امی جی عائشہ ویندیاں پیاں نے اللہ دے نبی حسن نو فرماؤندے نے حسن حسین نو گرا لے حسن حسین نو ٹالے حسن حسین نو کنڈ لا لے ادھروں میری اما جان سیدہ امی جی عائشہ صدیقہ دا کلیجہ پھٹیا تے میری اما جان فرماؤں لگیاں اے میرے سر دے تاج نبی اے اللہ دے نبی جی تسی حسن نو دلاسا دے رہے ہو حسین نو دلاسا نہیں دے رہے اللہ دے نبی دے چہرے تے مسکراہٹاں آ گئیاں ادھروں نانی دوتی دے کنڈ دے پیچھے آ کے کھلو گئی تے آ کے فرماؤں لگیاں او میرے حسین او میرے نواز حسین تسی حسن نو گرا دیو حسن نو زمین تے کنڈ لا دیو حسن نو زمین تے گرا دیو اللہ دے نبی دے چہرے تے مسکراہٹاں آ گئیاں ایک ڈیاں شانہ والا حسین ایک ڈے مقام والا حسین نا ایک ڈے مرتبے والا حسین نا ادیاں شانہ دے کیا کہنے اللہ دے نبی علیہ السلام نے جدو امی دی عائشہ دا پیار ویکھیا تے فرمایا میری بیوی عائشہ گھبرانا عائشہ گھبرانا میں جویں حسن نو دلاسے دے رہا وا اے آسمان تو جبریل آئے نے جبریل حسین دی کنڈ پیچھے کھڑے نے تے حسین نو کہہ رہے نے خود یا حسین خود یا حسین و حسین تو حسن نو زمین تے گرا لے او حسین تو حسن نو زمین تے گرا لائے او میرے ابیرہ او دیاں شانہ دے کیا کہنے نے او جنہ نو کھڑاؤن واسطے آسمانہ تو جبریل آ جاندے نے او جنہ جو کھڑاؤن واسطے آسمانہ تو جبریل آ جاندے نے اج میرا ویر اعتراض کر دائے کہ تسی حسن و حسین نال پیار نہیں کر دے میں ویرہ تینوں سوال کرن لگا وا کدی ویرہ تو اپنی زبان نو جنبش دے کر حسن و حسین دا نام میرے نبی دی زبان تے آیا حسن و حسین دا ذکر اللہ دی قسم قرآن دے اندر آیا اللہ رب العالمین نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے ویرا ساڑی تواڈے نال اعتراض کیے لڑائی کیے اے سبیلاں بھی لگیاں گلیاں بازاراں دے اندر بڑے بڑے معاملات ہوئے نے اے جناب میری تیری لڑائی ہے اللہ دا قرآن نازل ہویا میرے رب دی ذات بھی پاک قرآن نو لے کے آن والا جبریل بھی پاک ذرا غور کرنا اللہ دی ذات بھی پاک قرآن لے کے آن والا جبریل بھی پاک جس سینے تے قرآن نازل ہویا میرے امام الانبیاء دا سینہ بھی پاک اے رب دا قرآن بھی پاک جویں اللہ پاک جبریل بھی پاک آمینہ دلال بھی پاک قرآن بھی پاک تے جدا ذکر قرآن چ اچھے لفظاں چ کیتا جائے جدی شان بیان کیتی جائے اونا ذاتاں نو اللہ نے بڑا اعلیٰ بنایا اونا تو گندگی نو دور کر چھڑے آئے تو ساڑے تے اعتراض کر جائے کہ اہل حدیث اللہ دے نبی دی اہل بیت نال پیار نہیں کردا تو بازاراں دے اندر ناپاک ہو کے اپنے جناب سینے چو خون کڈ کے اپنے جسم نو ناپاک کر کے حسین دا تذکرہ کر دائیں ویرا سانوں بڑی تکلیف ہوندی ہے نا ساڈا دل زخمی ہو جاندا ہے اسی حسین دا ذکر کیویں کر دے آ ذرا میں تینوں دساں ساڈی فجر دے اندر محمد و آل محمد دا ذکر ساڑی ظہر دے اندر محمد و آل محمد دا ذکر ساڑی اثر دے اندر محمد و آل محمد دا ذکر ساڑی مغرب دے اندر محمد و آل محمد دا ذکر ساڑی مغرب دے اندر محمد و آل محمد دا ذکر ساڑی عشاء دے اندر محمد و آل محمد دا ذکر ساڑی تہجد دے اندر محمد و آل محمد دا ذکر ساڑیاں نفلاں دے اندر محمد و آل محمد
محمد دا ذکر ساڈیاں سنتاں دے اندر محمد و آل محمد دا ذکر ساڈیاں دعاواں دے اندر محمد و آل محمد دا ذکر ساڈیاں نمازاں دے اندر محمد و آل محمد دا ذکر ساڈے جنازے دے اندر محمد و آل محمد دا ذکر ابو بکر دی زبان دے اوتے محمد و آل محمد دا ذکر عمر دی زبان دے اوتے محمد و آل محمد دا ذکر عثمان دی زبان دے اوتے محمد و آل محمد دا ذکر علی دی زبان دے اوتے محمد و آل محمد دا ذکر میں کل مک دی مکا دیواں رب بھی حسین دا ذکر کردا آمینہ دی لال دے زبان تے بھی محمد و آل محمد دا ذکر اوے شانہ حسین دیاں نے آؤ ذرا میں دلیل دیندا جاواں جدوں اسی نماز پڑھ دیاں کی ذکر کر دیاں اللہ اللہم صلی علی محمد وعلی آلی او خدا دی قسم او تو ساڑھے نالو ود پیار کردا او تو پلیز ہو کے ذکر کرے اوے اسی تے تینو اس واسطے روکڑے او ظالمہ انہاں پاک ہستیاں دا اگر ذکر کرنا ہی پاک ہو کے وضو کر کے منبر تے چڑھ کے حسین دا ذکر کریا کر او حسین کوئی عام ہستی حسین دا ذکر کرنے والے جبریل حسین دا ذکر پنجا نمازاں دے اندر اور آج لوگ اعتراض کر دینے اے جی حضرت امیر معاویہ رضی اللہ ہو سارے بولو رضی اللہ ہو تعالیٰ عنہ حضرت امام حسن و حسین نال پیار نہیں کر دے اللہ دی قسم کائنات دے اندر جن نے کلمہ رسول اللہ دا پڑھے ہے نا تے جڑا اپنے آپ نو مسلمان کہندا اگر وہ حسن و حسین نال پیار نہیں کردا تے وہ کدی بھی مسلمان ہو سکدا اسی لیے شاعر نے کڈا خوب جملہ کہہ دیتا جنتی دولارے نبی جی دے پیارے حسن و حسین غن یکیاں دے تارے اچھی کہو ذرا جنہ سجات جنہ دا سلامت ہے نا جنہ نو فالج نہیں بزرگانو تے عورتانو معافی ذرا اچھی کہو گج کے سبحان اللہ جنتی دولارے نبی جی دے پیارے حسن و حسین غن اکھیاں دے تارے جنتی دولارے نبی جی دے پیارے حسن و حسین غن اکھیاں دے تارے اے دوواں دانا سونے آقا نے رکھیا نبی جی نے دوواں نو کندیاں تے چکے اے دوواں دانا سونے آقا نے رکھیا نبی جی نے دوواں نو کندیاں تے چکے اے وی بات حق اے وی بات حق اینو یاد رکھے اے دوواں دا بابا سونا ذوالفقار جنتی دولارے نبی جی دے پیارے حسن و حسین غن اکھیاں دے تارے سچی گل میں کرنا ہاں ڈر کوئی نہیں لگدا اے منکر علی دا ساڈا کچھ نہیں لگدا جنہاں نے علی نو پیر منیا ذرا کہو سبحان اللہ سچی گل میں کرنا ہاں ڈر کوئی نہیں لگدا اے منکر علی دا ساڈا کچھ نہیں لگدا علی ساڈا پیر علی ساڈا پیر حسین ساڈا پیر ابو بکر ساڈا پیر عمر ساڈا پیر عثمان ساڈا پیر علی ساڈا پیر بڑا بازمیر ہر دم علی سبحانہ رب نو پکار اے جنتی دولارے نبی جی دے پیارے حسن و حسین غن اکھیاں دے تار اسی حسن و حسین نو انج من دے ہیں جویں آمنہ دے لال جناب محمد الرسول اللہ نے منیا اور ایک بات دل دیاں تختیاں تے لکھ لو امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت حق تے ہوئی
آپ نو شہید کہن والے امام کائنات، آپ دیاں خبراں دین والے امام کائنات جناب محمد الرسول اللہ۔ آؤ میرے مسلمان بھائیو ذرا غور کر دے جانا، آؤ ذرا آخری بات کر کے اجازت چاہواں گا۔ اے کون حسین اے جنوں کربلا دی تپدی زمین تے، اے جناب والا نہر فرات دے کنارے دے اتے آپ نو پیاسا ذبح کر دیتا گیا۔ اے کون حسین اے 3 دن دے تریائے سید ہویاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود جانا دتیاں او میرے غازیاں شیر جوانا۔ علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ اکو کلا شیر علی دا تے دشمن سجے کھبے۔ آؤ میرے مسلمان بھائیو، آؤ میرے نبی دے غلاموں ذرا غور کر دے جانا۔ کون حسین ابن علی اے جنہ دیاں خبراں آمینہ دے لال نے دے چھڑیاں نے، اپنی حیاتی دے اندر دے چھڑیاں نے۔ آؤ ذرا میں توانو امام حسین رضی اللہ کو تعالیٰ عنہ دا نبی نال پیار دسدا جاواں۔ کون حسین جدے نال میرے نبی دی اصحاب پیار کرن والے۔ ایک روز آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی سفر تے جان لگے۔ اللہ دے نبی چل دیاں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے قریب گئے نے۔ آپ دے کنا دے اندر کسے دے رون دی آواز اچانک پہ گئی۔ اللہ دے نبی نے جدو کسے دے رون دی آواز سنی نا، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ ذرا رک جاؤ، او میرے صحابہ اپنیاں سواریاں نو روک لو، اپنیاں سواریاں نو روک لو۔ اللہ دے نبی نے سواریاں نو روکیا۔ آؤ میرے نبی دے غلاموں ذرا غور کر دے جانا۔ کون حسین ابن علی او جنہ دیاں کنا دے اندر، او جنہ دے رون دی آواز آمینہ دے لال دے کنا دے اندر پہ جائے۔ اے میرے نبی سواری تو تھلے آ جاندے نے۔ اللہ دے نبی جدو سواری تو تھلے آئے نے، چل دیاں آمینہ دے لال اپنی بیٹی سیدہ طیبہ سیدہ فاطمہ دے دروازے تے چلے گئے۔ آپ نے دروازے دی کنڈی کھڑکائی، آواز آئی کون ہے؟ اگو میرے نبی نے فرمایا او میری سیدہ، او میری بیٹی فاطمہ، میں تیرا بابا محمد عربی آیا ہوں۔ اے میرے کنا دے اندر میرے آؤ شہزادیاں دے رون دی آواز پئی ہے تے میرے کولو برداشت نہیں ہویا، تے میں کیا پتا کرا میرے شہزادے کیوں پہ روندے نے۔ عرض کیتی ابو جی ابو جی اے شہزادے پانی دی وجہ تو رو رہے نے، گھر دے اندر پانی دا قطرہ موجود کوئی نہیں، تے میرے خامد حسنین کریمین دے بابا حضرت علی بھی گھر دے اندر کوئی نہیں۔ اللہ دے نبی علیہ السلام نے آواز ماری، فرمایا او میرے صحابہ، او میرے او جان نثارو، اپنیاں مشکاں میرے قریب لے آؤ، جنہ دے کول پانی ہے میرے قریب لے آؤ۔ صحابہ نے اپنیاں ویرا مشکاں ویکھیاں تے عرض کیتی یا رسول اللہ فدا قومی وادی۔ اللہ دے نبی جی پانی مشکاں دے اندر موجود کوئی نہیں۔ اللہ دے نبی علیہ السلام نے جدو اینی گل سنی، فرمایا او میری بیٹی سیدہ فاطمہ، میرے شہزادے
شہزادے بڑے نو قریب لے آؤ. آؤ میرے ویرو ذرا غور کر دے جانا. کون؟ حسین ابن علی. اے جنتی نوجواناں دا سردار. اے کون؟ حسین ابن علی. اے میرے نبی دا پھول حسین. کون؟ حسین ابن علی جدا ذکر اللہ نے قرآن دے اندر بیان فرمایا. ادھر میرے نبی علیہ السلام دی بیٹی میرے نبی دی لخت جگر سیدہ فاطمہ اپنے بڑے شہزادے نو لے کر کے آئیاں. اللہ دے نبی نو پھڑایا. اللہ دے نبی علیہ السلام نے پکڑایا. اچانک حسن خاموش ہو گئے. میرے نبی علیہ السلام نے فرمایا او میری شہزادی او میرے حسین نو لے آؤ. میرے شہزادے حسین نو لے کے آؤ. اے کون حسین ہے جن کربلا دی زمین تے لٹنا ہے؟ اے کون حسین ہے کہ جنہ تے نہر فرات دا پانی بند کر دیتا جائے گا؟ آ میرے مسلمان ویرا حسنین دے نانا نال پیار کرن والے آ. اللہ دے نبی علیہ السلام ایک دن مسجد دے اندر تشریف فرمانے حضرت علی المرتضی آ گئے. اللہ دے نبی علیہ السلام دی اکھاں چ آنسو جاری نے. اللہ دے نبی نو روندیاں پریشان ویکھیا. آ کے عرض کیتی فدا قومی وابی. اللہ دے نبی جی میری اماں بھی تواڈے تو قربان ہو جائے, میرا بابا بھی تواڈے تو قربان ہو جائے. اللہ دے نبی جی کیوں روندے ہو؟ اللہ دے نبی جی تواڈے چہرے تے پریشانی دا عالم کیوں ہے؟ اللہ دے نبی جی تانوں کیڑی گل نے رولا چھڑیا؟ اللہ دے نبی جی تانوں کیڑی گل نے پریشان کر دیتا؟ آ میرے مسلمان ویرا ذرا غور کردا جائیں. اے اج میرے نبی پریشان نے. اے حسین ابن علی دی اے شہادت دیاں خبراں ملیاں نے. حسین ابن علی دی شہادت دیاں خبراں ملیاں نے. اللہ دے نبی علیہ السلام نے فرمایا او میرے علی او حسنین دے بابا مینوں اللہ رب العالمین نے خبراں دتیاں نے. اے جڑا تواڈا شہزادہ اے میرا نواسا حسین انہاں نو کربلا دی زمین تے نہر فرات دے کنارے دی اتے آپ دی اتے 7 محرم الغرام نو پند ہویا. آپ نو پانی دا قطرہ نہ پین دیتا. اللہ دے نبی نے فرمایا اے تواڈے شہزادے نو ذبح کر دیتا جائے گا. اے تواڈے شہزادے نو کربلا دی زمین دے اتے اے جناب شہید کر دیتا جائے گا. ایک دن حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اے نہر فرات دے کنارے تو گزر دے پائے نے. آپ نے اچانک اپنی سواری نو روکیا. آپ نے نہر فرات تے جدو روکیا آپ نے فرمایا او میرے حسین صبر کرنا, او میرے حسین صبر کرنا, او میرے حسین صبر کرنا. اے کون حسین ہے؟ اے جگر فاطمہ دا تے بیٹا علی دا. اے جگر فاطمہ دا تے بیٹا علی دا. کربل دی درتی سجاور سی آیا او درتی جدے ول تکدا نہ کوئی تے سید انو سینے لاور سی آیا. ہزاراں سی خط کوفی لکھ لکھ کے پاندے امامت دی خاطر سی کوفے بلاندے. او صدیا جنازی او بن گئے سی دشمن تے سید نو ہر کوئی ستامر سی آیا. او جگر فاطمہ دا تے بیٹا علی دا تے کربل دی درتی سجاور سی آیا. اے کون؟ حسین ابن علی جڑے کربلا دی زمین تے گئے مگر آپ لڑائی لڑن واسطے نہیں گئے. آپ نے بار بار مسلمانوں انہاں کوفے والیاں ابن زیاد لے لشکر نو شمر دے لشکر نو بارہا کیا مجھے کوفہ والو
مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں مجھے کو فوالو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں خدا جانے کیسی ہے یہ میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی خدا جانے کیسی ہے یہ میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی نہر فرات پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں نہر فرات پہ پہر لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں آؤ میرے نبی دے غلاموں ادھروں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جدو کہہ رہے نے یار کہن لگے علی کی کہہ رہے ہو حضرت علی نے فرمایا او میرے بہلیو سجنوں مینوں اللہ دے نبی نے خبراں دتیاں نے اے تواڈے شہزادے نو اے میرے نوازے نو اے نہر فرات دے قریب پیاسا شہید کر دیتا جائے گا اے کون حسین ابن علی اللہ دے نبی علیہ السلام نے سیدہ طیبہ سیدہ فاطمہ نو فرمایا اے میرے حسین نو لے آؤ اے میرے شہزادے نو لے آؤ اللہ دے نبی نے حسین نو اپنی گودی دے اندر لٹایا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا او میرے حسین او میرے شہزادے تسی کربلا دی زمین تے لٹنا ہے تو انہوں بڑیاں مشقتاں برداشت کرنیاں پینیاں نے بڑیاں پیاساں برداشت کرنیاں پینیاں نے او میرا ویرا ذرا غور کردہ جائی حسین کڈے اعلیٰ مقام والے حسین کڈیاں شانہ والے کوئی نسلے دا پانی پین والا بڑے بڑے مہنگے پانی آ گئے نے مہنگے تو مہنگا پانی پین والا کوئی آب زمزم پی رہا کوئی امریکہ دا پانی پی رہا کوئی انگلینڈ دا پانی پی رہا مگر میں قربان جاواں اے حسین ابن علی نو جدوں پیاساں لگیاں نے اللہ رب العالمین نے زمین دا پانی نہیں مکے دا پانی نہیں اے مدینے دا پانی نہیں اللہ نے حسین ابن علی دی پیاس بجھاؤن واسطے آمینہ دے لال دی زبان دا پانی پلا چھڑے آئے اللہ نے حسین ابن علی نو اپنے نانے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی زبان دا پانی پلا چھڑے آئے ایسے لیتی اسی گلی گلی کوچا کوچا کہنے آؤ کہ اسی حسین نو منن والے ساڈا ایمان تے عقیدہ ہے آنا لوگ کہندے نے بابی حسین نو نہیں مندا بابی اہل بیت نو نہیں مندا اسی کہنے آ جڑے حسین نو شہید کرن والے
والے اللہ دی قسم ہے او جہنمی نے جیڑا حسین نو شہید کرن والا جیڑا شرکت کرن والا حسین دے خلاف بغض رکھن والا حسین دے بارے بریاں سوچن والا اے جننے بھی نے سارے اللہ دے فضل نال جنمی نے سارے کی نے سارے بولو جیڑا حسین دی شہادت دی اندر خوش ہویا شریک ہویا جنہیں کوئی لقمہ کوئی گل بات میری نبی دی اہل بیت دے خلاف کی تھی اللہ دے فضل نالو جہنم رسید ہوئے گا جنت جان والا نہیں ہو سکدا اللہ دے فضل دے نال اسی نبی دی ازواج نو بھی منن والے کنہ نو منن والے نبی دی ساڈا عقیدہ پختہ ہے اور اہل حدیثو سنیوں اور دیوبندیوں خوش نصیب ہو کوئی چاراں دا منکر کوئی ماواں دا منکر کوئی اصحاب دا منکر اہل حدیثو تانوں تہاڈا عقیدہ مبارک ہوئے اسی نبی دی ازواج نو بھی منن والے نبی دی اصحاب نو بھی منن والے اسی نبی پاک علیہ السلام دی اہل بیت نو بھی منن والے ہیں یہ تانوں مبارک ہوئے اللہ رب العالمین دی بارگاہ چ دعا گو ہاں کہ میرا سچا خالق و مالک سانو قرآن و سنت دے مطابق عقیدہ رکھن دی اللہ توفیق عطا فرمائے اور جو سنیا سنایا اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے وما توفیق الا باللہ ماشاءاللہ بڑے ہی احسن انداز دے اندر شان حسن و حسین ماشاءاللہ بیان فرما رہے سن جزاکم اللہ خیرہ میں دعا واسطے دعوت دینا وا ساڈے مسجد اس دے بانی ساڈے سرپرست میرے بڑے بھائی ماشاءاللہ مولانا امتیاز سلفی صاحب وہ اس بزم اور اس محفل دے اختتام دے دعا فرمان فضیلت الشیخ حضرت مولانا قاری امتیاز احمد سلفی صاحب الامر فوق الادب جتھے حکم آ جائے اتھے پھر ادب دے دائرے ٹوٹ جاندے برادر اکبر دا حکم آیا کہ دعا تسی فرماؤ دو تین باتاں جس حوالے نال دعاواں دیاں درخواستاں موجود نے بیماراں واسطے شفا دی بے اولاد حضرات واسطے اولاد دی جنہاں کول بیٹے نہیں انہاں واسطے بیٹیاں دی اور بالخصوص برادر اکبر امتیاز سلفی صاحب اللہ تعالیٰ نے اے تانوں ایک گلدستے چون کے پھول دیتا ہے الحمدللہ جڑی مسجد جی تسی بیٹھے ہو یہ تیسری مسجد ہے تے اس تو بعد باغاں سٹاپ تے چوتھی مسجد دیاں نیاں بھر دتیاں نے تے اوتھے ہن تعمیر دا کام شروع ہو گیا یہ کنیاں سعادت دیاں تے برکت دیاں گلاں نے تے یقین جانو میں اس مجاہدے انتھک دیاں محنتاں تے بڑا رشک کرداں اللہ موقع دیندا ہے نال رہن دا اج بھی صبح جس ٹائم مینوں قاری کیسر صاحب دا میسج آیا پروگرام واسطے اسی اس وقت مامو گنج دے علاقے پھر رہے سی اس علاقے یہی اداریاں دے معاملات دے اندر الحمدللہ نکلے سی دعا فرماؤ اللہ تعالیٰ اس سارے مراکز نو آباد فرمائے علی المرتضیٰ نو مسجد عائشہ نو اور باغاں سٹاپ دے اتے سیدہ فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دے نام تے مرکز نو اللہ آباد فرمائے اور اسی طرح سمندری روڈ تے ہری سنگھ گاؤں ہے بائی پاس تو پہلے اوتھے بھی الحمدللہ برادر اکبر امتیاز سلفی صاحب دی سرپرستی دے اندر بندہ نا چیز 4 مرلے جگہ الحمدللہ مسجد مدرسے واسطے خرید رہے ہیں اور اوتھے بھی حضرت برادر اکبر دی سرپرستی دے اندر انشاءاللہ مسجد اور مدرسہ تعمیر ہوئے گا انشاءاللہ سب دعا فرماؤ اللہ تعالیٰ ایک خدمات اپنی بارگاہ دے اندر قبول فرمائے جی قاری صاحب فرما رہے میاں زاہد صاحب ڈالے والے ہاسپٹل نے بیمار نے شاہد صاحب اللہ تعالیٰ سب بیماروں شفا عطا فرمائے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما شئت اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اشف مرضانا ومرضى المسلمين يا قاضي الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمين اللهم اشف مرضانا ومرضى المسلمین یا اللہ جتنے بھی مسلمان بیمار نے مولا سبنوں شفائے کاملہ عاجلہ عطا فرما یا اللہ گھراں دے اندر اسپتالاں دے اندر چھوٹے بڑے بڑے امراض دے اندر جڑے مبتلا نے مولا تو شفا دین تے قادر ہے اللہ شفا عطا فرما یا اللہ تو شفاواں دین تے قادر ہے مولا شفا عطا فرما یا اللہ جڑے جڑے بیمار نے مرض دے اندر مبتلا نے اللہ اسی جان دے ہاں نہیں جان دے مولا تو جاندہ بھی ہیں قدرت والے شفا عطا فرما یا اللہ جنہ دے بارے درخواست کیتی گئی انہاں نو بھی شفا عطا فرما جڑے جڑے بھی ساڑے احباب بیٹھے گھراں دے اندر رحمتاں برکتاں نزول فرما یا اللہ کریم سانو سارے انو شیاطین دے شر کولو محفوظ فرما یا اللہ سانو حاسداں دے حسد کولو محفوظ فرما یا اللہ شریراں دے شر کولو محفوظ فرما یا اللہ سانو دین دے خادم بنا دین دے رستے تے چلنے دی توفیق عطا فرما یا اللہ تو بڑا رحیم کریم اللہ یا اللہ تو بڑے کرم والا ہے مولا ساڑے ہوتے کرم فرما یا اللہ میرے برادر اکبر امتیاز سلفی صاحب نو کافی وافر بیٹے نصیب فرما دین دے خادم نصیب فرما یا اللہ انہوں بیٹے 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 عطا فرما اللہ اولاد دی نعمت عطا فرما یا اللہ کریم اسی دعا منگ دے ہیں اس بابرکت اس محفل دے اختتام تے اللہ جنہ کل بیٹے نہیں مولا بیٹے عطا فرما یا اللہ جنہ کل اولاد نہیں مولا اولاداں عطا فرما یا اللہ جنہ دیاں اولاداں شیطان دے شر دے اندر مبتلا نے اللہ انہاں نو ہدایت عطا فرما یا اللہ اولاداں نو والدین دے فرما بردار تے اطاعت گزار بنا یا اللہ تیرے اگے دست بستہ دعا کر دیاں مولا ساڑے ملک پاکستان دیاں حفاظتاں فرما یا اللہ ملک پاکستان دیاں حفاظتاں فرما یا اللہ میرے ملک دیاں جتنیاں ایجنسیاں نے جتنے ادارے کم کر رہے مولا اس ملک دی حفاظت واسطے اللہ سب دیاں حفاظتاں فرما یا اللہ میرے ملک دیاں سرحداں دی حفاظت کرنے والے انہاں افواج پاکستان دیاں حفاظتاں فرما یا اللہ سانو دین دے رستے تے قبول فرما یا اللہ ساڑیاں دین تے نکلن والیاں کاوشاں تے محنتاں نو قبول فرما یا اللہ سی جننے جو گیا تیرے دین دے رستے تے نکل پے مولا ادھے اندر برکتاں تو عطا فرما یا اللہ ساڑے کولوں 20 مساجد دیاں بنیاداں رکھن دی توفیق عطا فرما یا اللہ میرے برادر اکبر امتیاز سلفی صاحب کولوں سینکڑوں ہزاروں مساجد دیاں تعمیرات کروا یا اللہ اے مجاہد انتھک تیرے دین دا خادم تیرے دین واسطے دن رات محنت کرنے والا اللہ میرے بھائی دیاں حفاظتاں فرما
یا اللہ اس محفل دا انتظام انسرام کرنے والے سب نوجوانان قاری کیسر صاحب دے جتنے بھی سارے دوست و احباب اللہ سب دے اتے رحمتاں دا نزول فرما یا اللہ قاری کیسر صاحب دی زندگی دے اندر علم و عمل دے اندر برکت عطا فرما برادر جناب مقدس انصاری صاحب بڑا خوبصورت بیان فرمایا محبت دے نال شان حسنین دے اندر اللہ سانو حسنین کریمین دی اطاعت کرنے دی توفیق عطا فرما اونا دے نقش قدم تے چلنے دی توفیق عطا فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.